ادھر میرے نبی دی بیٹی دا رشتہ آ گیا ہے. رشتہ لے کے کون آیا ہے؟ رشتہ لے کے حضرت ابو بکر رضی اللہ تعالی آگے نے، حضرت عمر رضی اللہ تعالی آگے نے، میرے نبی دے گھر دے اندر آگے نے. تے میرے نبی نو آ کے کہن لگے سونیا اسی فاطمہ رضی اللہ تعالی عنہ دا رشتہ لین واسطے آئے ہاں. تو فرمایا کدے واسطے رشتہ لینا ہے؟ اللہ اکبر. اللہ فرمایا سونیا فاطمہ بھی جوان ہو گیا نے تے مولا علی بھی جوان نے. سونیا اگر رشتہ لینا ہے تے علی واسطے رشتہ لین واسطے آ گیا. تو میرے نبی نے کی فرمایا ہے؟ میرے نبی فرماندے نے ابو بکر میں اپنی بیٹی فاطمہ دے کولو ضرور پوچھاں گا. تو میرے نبی جا کے بہ گئے نے. میرے نبی نے جا کے پوچھیا فاطمہ پترا تیرے واسطے رشتہ آیا ہے تو میں تیرے رشتے دا انتخاب کرن لگیا وا. میں رشتے دا انتخاب مال ویکھ کے نہیں پیا کردا، میں رشتے دا انتخاب کرنا وا تے تقوی ویکھ کے کرنا وا پیا. علی ماڑا ہے، علی غریب ہے. میرے پترا میری بیٹی علی کو زیادہ سوال نہ کری. میں تیرا رشتہ کرنا وا تے علی دے تقوی دی بنیاد تے پیا کرنا وا. حضرت علی رضی اللہ تعالی دے تقوی دی بنیاد تے رشتہ پیا کرنا وا. اللہ اکبر. اللہ اے نہیں تیری بیٹی رضا، تیری بیٹی دی رضا ہوے یا نہ ہوے، اللہ اکبر انج نہ کریا کرو. انج بیٹیاں دے گھر کدی نہیں جے بسدے، انج بیٹیاں دے گھر کدی نہیں جے بسدے. اور بیٹیاں نہ تے بیٹیاں نو بھی ایک طریقہ میں سمجھا دینا وا. او بیٹیو اپنے والدین دی رضا دے وچ راضی ہویا کر، اپنے باپ دی رضا دے وچ رضا ملایا کر. اللہ اکبر. اللہ اج تو اپنے باپ دی راضی ہون دے وچ تو راضی ہو جانی ہے، کل تیرا رب تیرے تے بھی راضی ہو جائے گا. اگر تو اپنے باپ دی رضا دے وچ راضی ہے میرا رب تیرے تے راضی ہے. رضا رب رضا الوالد. اگر والد راضی ہے تو رب بھی راضی ہے. اگر ماں راضی ہے تو رب بھی راضی ہے. اگر ماں پریشان ہے تو رب بھی تیرے نالوں ناراض ہے. اس واسطے رشتہ کرن تو پہلے اولاد دا حق ہے. اپنی اولاد نو ایک باری ضرور پوچھنا ہے. اقول قولی ھذا استغفر اللہ. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. آمین.